اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مارا نایا فرق سروس سوں تکیر اپنا یوٹیوب چینل کوٹلی بلاگ، امید کرنا ہے سارے بندے ٹھیک ٹھاک ہو سو، خوش باش ہو سو۔ جس طریقے سے سوں تکیا سی، کافی عرصہ ہوئی ہے کہ ماری کوئی ویڈیو یوٹیوب پر اپلوڈ نہیں ہوئی، اس لیے وجہ یہ سی کہ مارا جڑا موبائل تھا اس نے کوئی کیمرہ تھوڑا مسئلہ کری ایسا پھر سا لے گیا۔ آج سے ان شاء اللہ تعالیٰ پھر ابتدا کی ہے، پھر اج جس طریقے سے پتا کہ سب سے پہلی ویڈیو میں اپنی عید نے مقام پر شروع کی سی، اج پھر اسی مقام پر آیا ہوں۔ ان شاء اللہ جنوں ود ڈرون آیا ہوں، اس میں ڈرون کا ویو بھی دساں، کیوں کہ پہلے اصل کول ڈرون نہیں تھا اویلیبل، لیکن ہوں اللہ لاکھ لاکھ شکر ہوں جی لو ویڈیو اندر لگتا یار بلا چھڈیا ہو بس درداں دے پا چھڈیا نکلے تیرے لارے مین لوک مریندے سارے او جھوٹے نکلے تیرے لارے مین لوک مریندے سارے ماہی دا ڈیرا پانی سک گیا دھائیاں دا ماہی دا ڈیرا گیا گھائیاں دا چھڑ گئے ہوں ڈھولا لا کے روگ جدائیاں دا وہ چھڑ گئے ہوں ڈھولا لا کے روگ جدائیاں دا چھڑ دے ڈھولا ہیرا پیری مایا ماہی دا ڈیرا بنیا تے سا ویکھا مایا لڑ لگیاں نو ہور نہ توں ازما مایا او لڑ لگیاں نو ہور نہ توں ازما مایا او مایا کشمیر دیا پیندے او دم لا کے او مایا کشمیر دیا کپا پیندے او دم لا کے وے آیا دیا لکھ خوشیاں وے آیا دیا لکھ خوشیاں تر جان دے او غم لا کے او مایا کشمیر دیا جوگیاں ملنگاں والا پھیرا ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا تے نظراں ملایا وی کرو تے نظراں ملایا وی کرو مایا کشمیر دیا رنگ کیتا بنگلے نو مایا کشمیر دیا رنگ کیتا بنگلے
दे बेचैनी ओ माया कश्मीर दिया कोई लकड़ी दे बेचैनी ओ कमला ना बन माया ओ कमला ना बन माया किसे सजन भी बेचैनी ओ माया कश्मीर दिया किसे सजन भी कश्मीर दिया कोई मसरा नू मसर लगे ओ माया कश्मीर दिया कोई मसरा नू मसर लगे वे सजना नू राजी रखिए सजना नू राजी रखिए भावे आप नू कसर लगे ओ माया कश्मीर दिया भावे आप नू कसर लगे नाजुक मलूक जी जिंदड़ी साडी नाजुक मलूक जी जिंदड़ी ना वख रख साड़ लिए ना वख रख साड़ लिए कश्मीर दिया कोई लकड़ सवागे दी ओ माया कश्मीर दिया कोई लकड़ सवागे दी वे ले चल वतना ते वे ले चल वतना ते मैं वतन तवा दे दी ओ माया कश्मीर दिया मैं वतन सजने
ਜ਼ਖਮੀ ਵੇਚੇਨੀ ਓ ਮਾਇਆ ਕਸ਼ਮੀਰ ਦਿਆ ਕਿਸੇ ਸਜਣ ਵੀ مایا کشمیر دیا کوئی مسرانو مسر لگے او مایا کشمیر دیا کوئی مسرانو مسر لگے وے سجنانو راضی رکھیے سجنانو راضی رکھیے پویں آپ نو کسر لگے او مایا کشمیر دیا پویں آپ نو کسر لگے کشمیر دیا کوئی لکڑ سواگے دی او مایا کشمیر دیا کوئی لکڑ سواگے دی وے لے چل وطنا تے وے لے چل وطنا تے میں وطن تواڈے دی او مایا کشمیر دیا میں وطن ساری ویڈیو پسند آئی ہوسی تے جڑے کوئی کمی پیشی ہوئی نال نال اسیں ضرور پاسو کیونکہ کافی دن ہو گئے مڑے یوٹیوب نے لین پر چلنا چلنا ٹائم لگسی ہے سارے چینل دی سپورٹ لازمی کرسو سبسکرائب کرسو تے دا شیئر کرسو ہن چلے واپس اپنی گھر دی طرف